چھڈ دا بے شرم۔ چلو، ایہناں دا وی کوئی بندا۔ 22 لکھ نال کر۔ اوہ 11 لکھ نال باغ لگے، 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 لگے۔ کئی 11 کھا کھڑے نوں۔ کئی 11 کھا کھڑے نوں۔ اوہ ہن جیہڑا نا بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو، مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلاں تہاڈی سکرین تے پجے۔ تے اج دا ولاگ جناب، اج دا ولاگ انشاءاللہ ڈیلی بیس دا ولاگ ہوئے گا۔ جیہڑا کم انشاءاللہ اج کراں گے، اوہ تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ رات دے آئے سن گھر مہمان اور اوہناں واسطے نیں ناشتہ لین واسطے جا رہے آں اپنے سٹی ہوم ٹاؤن کینگرہ، ٹھیک ہو گیا، تاکہ مہمان تے اللہ دی پاک دی رحمت ہوندے نیں، ٹھیک ہے، اوہناں دی زیادہ توں زیادہ خدمت اور خدمت، تواضع، عزت دے نال اوہناں نوں کھانا کھلانا چاہیدا ہے، ٹھیک ہو گیا، اور اوہناں دی زیادہ توں زیادہ خدمت کرنی چاہیدی ہے، ٹھیک ہے۔ ایہہ مہمان اک اللہ پاک دی رحمت ہوندے نیں جیہڑے تہاڈے گھر آندے نیں، ٹھیک ہو گیا۔ اور انشاءاللہ اسیں جا رہے آں اپنے سٹی ہوم ٹاؤن۔ صبح the time جناب 7 وج کے 14 منٹ ہو گئے نیں تے انشاءاللہ شام تک جو وی اسیں کم کراں گے اج ڈیلی روٹین نال، اوہ انشاءاللہ تہاڈے نال ضرور اسیں شیئر کراں گے۔ ناشتے وچ سرکار حلوہ پوڑی ہے اور چنے نیں، لاہوری چنے، ماشاءاللہ بڑے زبردست قسم دے۔ ضرور تسیں ویڈیو واچ کر کے ٹرائی کریو۔ ٹھیک ہے، ایہہ پی ایس او پمپ دے نال شاپ ہے، بہت زبردست ایہناں دا جناب ٹیسٹ ہے تے تسیں ضرور ٹرائی کریو۔ لو جی، ناشتہ جناب کر لیا تے ہن جیہڑا نا پھپھو جان نوں جانا سیالکوٹ چھڈن۔ اس توں بعد باجی ہوریں آئے نیں گوجرانوالے، اوہناں لین جانا ہے۔ تیسرے نمبر تے چھوٹی دا پاسپورٹ بنانا ہے، کیونکہ عمرے واسطے تیاری ہے۔ تے انشاءاللہ دو تن کم نیں، اوہ اج تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ لو جی، پھپھو ہوراں نوں ڈراپ کر دتا ہے تے ہن فائنلی پج گئے آں پاسپورٹ آفس۔ تے پاسپورٹ آفس جا کے دیکھنے کی معاملات نیں، کنا کو ٹائم اوتھے لگدا ہے۔ ایہہ تسیں ویکھدے ہو سیالکوٹ دا نا ایہہ پاسپورٹ آفس۔ ہن جا رہے آں پاسپورٹ آفس، جا کے نا پاسپورٹ جمع کروانے آں اور بعد چ باجی ہوراں ریسیو کر کے فیر پنڈ واپسی نکل۔ لو جی، فائنلی پاسپورٹ وی جمع ہو گیا، سارے معاملات ہو گئے نیں۔ تے جیہڑا اینڈ والا کم سی، اوہ ہن باجی لوکاں نوں ریسیو کرنا ہے۔ جا رہے آں گھر۔ اوہ جناب گھر ہے سامنا، ٹھیک ہے۔ ہن جے آ کے نا آپی ہوراں نوں ریسیو کرنے آں، واپسی فیر پنڈ نکلنے آں۔ ایہہ سانوں جناب ویلکم کرن واسطے احمد صاحب آئے نیں جی۔ احمد صاحب، سناؤ۔ ٹھیک ٹھاک، تسیں سناؤ جی۔ بس فٹ فاٹ جی۔ لو جی، فائنلی شکر الحمدللہ باجی ہوراں نوں لے کے واپسی پنڈ پج گئے آں۔ ٹھیک ہو گیا اور ہن چلنے آں گھر۔ اللہ اکبر۔ گھر جا کے جناب ملنے گلنے آں اور ابو جان ہوراں کولوں پچھنے آں کہ ہور کوئی کم ہے کہ نہیں، کیونکہ واپسی وی جانا ہے سمبڑیال۔ جی، ابو ہوراں کول پچھیا ہور کوئی کم ہے، ابو ہوراں کہیا یار اک پیپ ہے اوہ پانا ہے اوتھے، تاکہ نا روٹر چلان واسطے بڑی پریشانی، دقت محسوس ہوندی ہے۔ تے اوہ نا نالی ہے پانی والی، تے اوہدے توں نئیں آنا جانا میرے واسطے بڑی پریشانی ہے۔ اوہ پیپ اک اوتھے پا دیو تے تسیں فیر نا واپسی چلا جاؤ۔ ہن جا رہے آں، اوہ پیپ تے مٹی پانی آ تاکہ ابو ہوریں آسانی نال اس پیپ تے گزر جان تے جا کے روٹر نال پھیرا شیرا مار آن کرن گے۔ ہن چلنے آں، اس پیپ تے جا کے نا مٹی پانے آں۔ ایہہ جناب پیپ نالی چ نوں سٹ دتا تے ہن مٹی پٹ کے تے پیپ اتے پانے آں فیر۔ چل گئی؟ ہاں جی۔ بڑا ہو گیا۔ فائنلی جناب مٹی جیہڑی اے نا اوہ تسی دیکھ رہے او پائپ اتے پا دتی اے تاکہ ابو ہوری اوس سائیڈ توں آسانی نال گزر کے ایس سائیڈ تے آ جان گے روٹر ول، کیونکہ روٹر فیر چلانا ہوندا بار بار۔ تے اساں مٹی بالکل جیہڑی اے نا اچھے طریقے نال پا دتی اے۔ اور ایہدے نال جناب سانوں دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔